وَيَحْتَمِلُ أَن يَكُونَ الْمُرَادُ جَمِيعَ مَا يُحَاوِلُونَهُ مِنْ أَنْوَاعِ الْإِضْلَالِ فَبَيَّنَ تَعَالَى أَنَّ الْمُؤْمِنِينَ إِلَّا وَقَبِلُوا مِنْهُمْ قَوْلَهُ وَأَدَّى ذَلِكَ حَالًا بَعْدَ حَالٍ إِلَّا إِلَى أَن يَعُودُوا كُفَّارًا. امام فخر الدین رازی رحمۃ اللہ تعالی علیہ تفسیر کبیر شریف جلد نمبر 3 دے اندر فرماتے ہیں آپ فرماتے ہیں جڑا اللہ سونے اے فرمایا اگر تسی کافراں دی گل منو گے کافر دے مشورے تے چلو گے کافر دا حکم منو گے کافر دی اتباع کرو گے چاہے دین دے اندر مشورہ دے چاہے دنیا دے اندر دے ایک نہ ایک دن تانوں ضرور کفر تک لے جان گے. امام فخر الدین رازی فرما رہے ہیں انہاں دو گلاں نے آپ فرماتے ہیں ایک یحتمل ان یکون المراد حاضر الواقعہ آپ فرماتے ہیں پہلی گل تے اے جڑی میں پہلے بیان کر چکیا کہ مسلمان کافر بھی کفر دے کماں دے اندر نہیں مندا ڈائریکٹ انہاں دی گل نہیں منے گا کیوں اس واسطے مسلمان جاندا ہے کافر ایدا خیر خواہ سجن نہیں ہو سکتا کافر ہمیشہ انہوں دھوکہ دینے. دوسری گل آپ فرماتے ہیں وَيَحْتَمِلُ أَن يَكُونَ الْمُرَادُ جَمِيعَ مَا يُحَاوِلُونَهُ مِنْ أَنْوَاعِ الْإِضْلَالِ تے آپ فرماتے ہیں کافراں دی طرفوں جو گمراہیاں جویں دی ہیں کس قسم دیاں بھی ہیں مسلمان انہاں دے اوتے بنا چلے فَبَيَّنَ تَعَالَى أَنَّ الْمُؤْمِنِينَ إِلَّا وَقَبِلُوا آپ فرما رہے ہیں اللہ سونے اس گل کو کھول کے بیان میں فرما دیتا ہے واضح لفظاں دے اندر بیان میں فرما دیتا ہے قَوْلُهُ أَدَّى ذَلِكَ حَالًا بَعْدَ حَالٍ إِلَىٰ أَن يَعُودُوا كُفَّارًا. اگر تسی انہاں دی گل منو گے تے ضرور تانوں کفر ال واپس لے جان گے. تے آپ فرماتے ہیں کافر دی گل کسے حال دے اندر بھی نہیں مننی چاہے مشورہ دنیا دے اندر دے چاہے دین دے اندر دے تیری مسلمان دی اون دے وچ بربادی ہونی ہے. آپ فرما رہے ہیں والکفر یوجب الحلال فی الدنیا والدین آپ فرماتے ہیں کافر دا مشورہ تینوں دنیا دے اندر بھی حلال کرے گا تے دین دے اندر بھی حلال کرے گا. اون دی گل نہ مننی کیوں آپ فرماتے ہیں دنیا دی مثال دے کے آپ فرما رہے ہیں اما فی الدنیا فبوع العداوۃ والبغضاء وحیجان الفتنۃ وسوران المحاربۃ المؤدیۃ الی سفک الدماء. آپ فرما رہے ہیں امام فخر الدین رازی رحمۃ اللہ تعالی علیہ فرماتے ہیں آپ فرماتے ہیں دنیا دے اندر تیرے نال کی کرن گے طرح طرح دے تیرے اندر فتنے چھڑ دین گے قتل و غارت حرام ہو جائے گی ہر پاسے ظلم و ستم ہوے گا تینوں ایہو جے جھانسے دے کے تیری دنیا نو برباد کر دیون گے. ہن اللہ وحدہ لا شریک مولا سونے نے یہی گل فرمائیے یہی گل دسیے کافر دا مشورہ نہ دین وچ نہ دنیا وچ نہ اللہ وحدہ لا شریک مولا نے مسلماناں دے نال خیر خائی دوستی دا حق ادا کردیاں دسیا ہے اگر تو کافر دے مشورے تے چلے گا تینوں دنیا دے وچ بھی برباد کر دین گے دین دے اندر بھی برباد کر دین گے. ہن معلوم ہویا رب وحدہ لا شریک مولا نے کافر دی دوستی کسے حال وچ مسلمان تے جائز رکھی نہیں. ذرا جیاں بولو سبحان اللہ. رب وحدہ لا شریک مولا نے کافر دی دوستی کافر دا مشورہ کسے حال دے اندر جائز نہیں رکھیا. تے آپ فرماتے نے اما فی الدین فظاہر دین دے اندر تے پھر ظاہر ہے اگر دین دے اندر تسی کافر دا مشورہ لاؤ گے دین دے اندر کافر دی گل منو گے تے اس ویلے تانوں کافر کر دین گے. اگر دنیا دے اندر انہاں دا مشورہ لاؤ گے دنیا دے اندر مشورہ لاؤ گے تے ہولی ہولی تانوں کافر کر دین گے. تاں کر کے سیانے مثال دیندے نے ایک کوڑا زہر ہے میٹھا زہر ہے ایک زہر ہوندا ہے جڑا کوڑا بندے نوں جویں دتا جاوے اوویں مار چھڑدا ہے ایک میٹھا زہر ہے آستا آستا اثر کردا ہے. ایویں فرمایا کافر دی مثال ہے کافر تینوں میٹھا زہر دے کے ماریا ہے ایک نہ ایک دن تینوں اسلام تو ہٹا کے کفر ول واپس لوٹا دے گا. ذرا جیاں بولو سبحان اللہ. اللہ وحدہ لا شریک مولا سونے نے بھی یہی گل بیان فرمائی ہے مسلمان دا سجن کافر نہیں ہو سکتا اگر کسانہ دی کدائی گل منو گے ان تطیعوا فریقا من الذین اوتوا الکتاب یردوکم بعد ایمانکم کافرین. اگر کسی انہاں دے وچوں اہل کتاب دے وچوں کسے گروہ کسے فریق کسے ایجنسی دی کسے ٹولے دی گل منو گے تانوں اسلام تو بعد کفر ال
تھانوں کفر تک واپس لے جاون گے ہن رب وحدہ لا شریک مولا سونے نے اے گل کھول کے بیان فرما دتی ہے اے گل دس دتی ہے مسلمان کدی وی کافر دے مشورے تے نہ چلیا جے اگر تساں کافر دی گل منو گے تھانوں ہولی ہولی کافر ہی کر دے